إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. کہ بھابی تے درود دے منکر نے، اہل حدیث دے درود دے منکر نے. مینوں کعبہ دے رب دی قسم ہے مسلک اہل حدیث ہے کہ جڑا آمینہ دے لار تے درود دا منکر ہے پکا بے ایمان. بولو پکا بے ایمان ہے. وہ لعنتی ہے بندہ جڑا میرے مصطفیٰ دا نام پاک سن کے درود پاک نہ پڑھے صلی اللہ علیہ وسلم. اور یہ واسطے مولانا بڑی پیاری ترجمانی کی تھی. فرماندے نے او جو نام نبی دا سن کر، او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے ملک نورانی حق انہاں دے اے دعا فرماندے. اور درود نہ پڑھنے والے رب بخیلا تو کیوں کر جنت جاویں، نام نبی دا سن کر مومن. اللہ سانو صحیح مومن بنا دے، نبی پاک تے درود پڑھن والا بنا دے. نام نبی دا سن کر مومن جو درود پہنچاندے ملک نورانی حق انہاں دے اے دعا فرماندے. اور درود پڑھنے والے اللہ بخشے جنت تینو، اللہ بخشے جنت تینو نا رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی. پتہ لگا جڑا اپنی زندگی چ ماپیاں نو پالا انہاں دی خدمت نہ کرے او بھی لعنتی ہے. جڑا میرے پاک پیغمبر دے فرمان دے مطابق رمضان دا مہینہ پال تے پھر اللہ کولو اپنے گناہاں دی معافی نہ منگے او بھی بندہ لعنتی ہے. جڑا میرے پاک پیغمبر علیہ السلام دا نام پاک سن کے درود پاک نہ پڑھے او بھی بندہ لعنتی ہے. اور آئیے ذرا نوٹ فرمانا کون کون بد نصیب بندے جنہاں تے اللہ دیاں لعنتاں دا نزول ہوندا. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سود کھان والا بندہ، اور سود دا اندازہ کرو گناہ شاید اسی یہ گناہ دا تصور نہیں کر سکتے. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا سود لیندا نال جیڑا سود دیندا دو بندے تے جیڑا پھر درمیان چ اے معاہدہ لکھدا تین ہو گیا. لین والا، دین والا، لکھن والا تے گواہ بنن والا اے سارے ہی لعنتی نے. سود لین والا جے خدا نخواستہ میرے تو آڈے میرے سمیت کسے چ کمی ہے اج دے بعد رب نہ وعدہ کر کے اٹھو کہ ربا اسی سود دی لعنت تو بچن دی کوشش کرا. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سود لین والا، سود دین والا
اے لکھن والا، اے وچ گواہی دین والا، اے سارے لانتی نے۔ اور تھوڑا جا ایک کے ذریعے چلیے نا، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ سود دا ایک درم کھا لیندا، کنے ایک کروڑ ارباں دی گل نہیں، آقا فرماندے نے جیڑا بندہ سود دا ایک درم لے کے کھا لیندا، اللہ دے نبی جی اے دا گناہ کنا اے او برائیاں نے جڑیاں میرے تیرے معاشرے دے اندر سرایت کر چکیاں نے اور میرے تیرے معاشرے دا حصہ بن چکیاں نے، انہاں برائیاں نو جڑ تو اکھاڑن دی ضرورت ہے۔ اللہ کرے کہ سانو ایسا جائے کہ جیڑا انہاں برائیاں تو خود بھی صاف ہوئے اور اپنی عوام نو بھی اے تو صاف کرن دی کوشش کرے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جن نے سود دا ایک درم کھا لیا انج سمجھو کہ 36 وارا زنا کرن نالوں بھی زیادہ گناہ، ایک درم کھانا سود دا تے 36 دفعہ زنا کرنا ایک برابر ہے، بلکہ سود دا درم کھانا اے دے نالوں بھی زیادہ بڑا گناہ ہے۔ اللہ اپنی رحمت دے نہ سانو انہاں لعنتی لوگاں کولوں بچا کے رکھے، انہاں دے کولوں محفوظ فرما لا۔ اور اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا، اللہ فرما دے نے اے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام جی اعلان فرماؤ نا کیڑے کیڑے بد نصیب لوگ نے جنہاں تے اللہ دیاں لعنتاں دا نزول ہوندا پیا۔ فرمایا والذین یرمون ازواجہم ولم یکن لہم شہداء الا انفسہم فشہادت احدہم اربع شہادات باللہ انہ لمن الصادقین والخامسۃ ان لعنت اللہ علیہ ان کان من الکاذبین ویدرأ عنہا العذاب ان تشہد اربع شہادات باللہ انہ لمن الکاذبین۔ خدا دی قسم برائیاں معاشرے دیاں ایک ایک کر کے میرے پاک پیغمبر علیہ السلام نے جڑ تو اکھاڑن دی کوشش فرمائے، بلکہ جڑ تو اکھاڑ دیتیاں۔ دو میاں بیوی یہ رشتہ ایسا نازک رشتہ دنیا دے اندر خامد اور بیوی دا رشتہ مضبوط ترین رشتہ بھی ہے اور نازک ترین رشتہ بھی ہے۔ دو چار الفاظ استعمال کرن دے بعد 40 سالاں دا ساتھ منٹاں چ ٹوٹ جاندا ہے، اینا نازک رشتہ ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے قرآن نازل ہویا، ایک صحابی نے ہلال بن امیہ رضی اللہ تعالی عنہ انہاں دا نام ہے، اور اس آیت دے نازل ہون دے حوالے نال دو واقعات احادیث دے اندر موجود نے، اور انہاں چوں ایک واقعہ ہلال بن امیہ دا آمنہ دے لال علیہ السلام دے کول آئے آ کے عرض کردے نے اللہ دے نبی جی پہلا قرآن دا ایک پیغام اے وے کہ کوئی بندہ کسے تے الزام تراشی نہ کرے، اگر کوئی بندہ کسی عورت تے زنا دی تہمت لگاندا ہے او دے واسطے 4 گواہ ہونے ضروری نے۔ کنے گواہ؟ 4 گواہ ہونے ضروری نے۔ صحابہ پریشان ہوئے، عرض کرتے نے حضور کوئی بندہ برائی دے اندر مبتلا ہوئے اور لوگ او دے واسطے تلاش کردے پھرن گواہ، تے خامد اپنی بیوی واسطے گواہ لبدا پھرے، اور اے واقعہ پیش آیا کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول اللہ دے پاک پیغمبر دا صحابی ہلال بن امیہ آئے آ کے عرض کردے نے سونیا میں دیکھے آئے کہ میری بیوی فلاں مرد دے نال برائی دے اندر مبتلا ہے۔ آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام نے عدالت دے اندر طلب فرما لیا، بیوی اپنی جگہ مضبوط تے قائم ہے، آندی ہے میں قسم دین واسطے تیار ہاں میرا خامد جھوٹ بولدا پیا۔ اسلام نے مرد نو بھی کچھ حق دیتے ہیں اور عورتوں نو بھی اسلام نے حقوق دیتے ہیں۔ لا شریک لہ
وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك الذين لعنهم الله ومن يلعن الله فلن تجد له نصيرا. أولئك الذين لعنهم الله لوگ نے جنہاں تے اللہ نے لعنت کیتی ہے. وَمَن يَلْعَنِ اللَّهُ اور جدے تے اللہ لعنت کر دے فَلَن تَجِدَ لَهُ نَصِيرًا. پھر نہ پاوے گا وہ اپنے واسطے کوئی مددگار. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا اور با ترجمہ تو ساڈے گوش گزار کرن دا شرف حاصل کیتا. اے مقام
عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 5واں سپارہ، سپارے دا رکوع 5واں، سورت دا نام سورہ نساء، سورت دا رکوع 8واں۔ انسان نو اللہ نے اشرف المخلوقات دا لقب عطا فرمایا۔ نظام کائنات کون کہہ کے بنایا، لیکن جدوں انسان دی واری آئی تو اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا خلقت بیدی، کہ میں انسان نو اپنے ہاتھ نال تیار فرمایا۔ آدم علیہ السلام نو بنا کے تیار فرما کے نسل آدم نو اگے چلا کے انساناں نو بے یارو مددگار نہیں رہن دیتا، بلکہ انہاں دی رہنمائی واسطے انبیاء علیہم الصلاۃ والسلام نو مبعوث فرمایا۔ جتھے جتھے جدوں جدوں جن جن حالات دے اندر ضرورت محسوس ہوندی رہی، اللہ دے نبی تشریف لے آؤندے رہے، انبیاء علیہم الصلاۃ والسلام دے ذریعے حضرت انسان نو اللہ نے دونوں رستے سمجھا دیتے نے اور دونوں رستیاں دی نشاندہی فرما دیتی ہے۔ کل قیامت دے دن کوئی بندہ اے عذر نہ کر سکے کہ جی سانو کیڑا کسے نے کو گل تسی سمجھائی ہے۔ اللہ نے انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا، دونوں رستے واضح فرما دیتے نے۔ اے رستہ رحمان والا رستہ، اے رستہ شیطان والا رستہ، اے رستہ قرآن والا رستہ، اور اے راستہ اللہ دے نافرمانہ والا رستہ، اے رستہ جنت دی طرف جاندا، اے دے سرے تے جا کے اس رستے دے اندر اگرچہ پرخار وادیاں موجود نے، اے رستہ انتہائی پرخطر رستہ، اے رستہ پریشان کن رستہ، لیکن اس رستے دا انجام اور منزل او اللہ دا جنت ہے۔ اور ایک رستہ اے دیتے بظاہر دنیا دے اندر پریشانیاں، تکلیفاں، مصیبتاں، امتحان اگرچہ نسبتاً کم نے، اور انسان اے دیتے چل دیاں آسودگی محسوس کردا، لیکن اے دے اینڈ تے اے دا انجام اور اے دی منزل او جہنم ہے،
اللہ سانو سارے آنو جہنم دے کولو محفوظ فرما کے جنت دا حقدار بنا دے. یہ دونوں رستے اللہ ذوالجلال والاکرام نے انبیاء علیہم السلام دے ذریعے سانو سمجھائے نے، اور اللہ دے نبیاں نے یہ گل سمجھائی ہے کہ ایس رستے تے چلو گے اللہ دی رضا ملے گی، مالک دی خوشنودی میسر آئے گی، اور اس رستے تے چلو گے تے اللہ دی ناراضگی میسر آئے گی. آئیے ذرا غور فرمانا، دنیا دے اندر کتنے ہی ایسے لوگ نے کہ جیڑے اعمال ایسے کردے نے کہ جنہ اعمال دی وجہ تو اللہ ذوالجلال والاکرام دیاں رحمتاں دا نزول ہوندا ہے، اللہ ذوالجلال والاکرام دیاں رحمتاں دیاں بارشاں برس دیاں رہندیاں نے، اور کنے ہی ایسے اعمال نے کہ جیڑے اعمال کرن دی وجہ تو انسان اللہ دی لعنت دا مستحق ٹھہر جاندا ہے، اور ایسے کام کرن دی وجہ تو اے زمانے دے اندر دنیا دے اندر ملعون ترین شخص گردانیا جاندا ہے، اور اللہ دی نظر دے اندر ایسا بندہ انتہائی لعنتی بنا کے پیش کیتا جاندا ہے. اللہ سانو اپنی رحمت دا مستحق بنا دے اور اپنی لعنت دے کولو محفوظ فرما دے. کوئی سپیکر والا ہے وے تے؟ اللہ ذوالجلال والاکرام نے انبیاء علیہم السلام دے ذریعے ایسے اعمال تو سانو روکیا، منع فرمایا کہ جنہ اعمال دی وجہ تو اللہ دیاں لعنتاں انسان تے برس دیا نے. اور میرا دل کردا ہے اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں اس حوالے نال اپنی چند گزارشات اور معروضات تو ساڈے گوش گزار کر سکاں، اور مل بیٹھ کے اے دیکھیے اور اپنے گریبان دے اندر جھانکیے اور سوچیے کہ خدا نخواستہ کتے اسی بھی ایسے اعمال نہ کردے ہوئیے جنہ اعمال دی وجہ تو اللہ دیاں لعنتاں دے اور اللہ ذوالجلال والاکرام دی ناراضگی دا اظہار ہوندا ہوئے. آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، اولئک الذین لعنہم اللہ ومن یلعن اللہ فلن تجد لہ نصیرا. اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے گواہیاں دیتیاں، قرآن نے نشاندہیاں کر دیتیاں نے. فلاں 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 کام کرن والا بندہ اللہ دی لعنت دا مستحق بن جاندا ہے، اور لعنت اصل دے اندر دا معنی اے وے اللہ دی رحمت تو بندہ دور ہو جاندا ہے، اللہ دیاں ناراضگیاں اس بندے دا مقدر بن جاندیاں نے، اللہ دی رحمت دے کولو بندہ دور ہو جاندا ہے. میرے بھائی میرے برادر، آئیے ذرا اللہ دے قرآن دے کولو اور صاحب قرآن جناب محمد علیہ السلام دے فارابین کولو پوچھئے نا، سوال کریے او کیڑے بد نصیب بندے نے جنہ تے اللہ دیاں لعنتاں برس دیاں نے دنیا دے اندر. اور سب تو پہلا او بد نصیب ہے جدے تے اللہ ذوالجلال والاکرام نے اپنیاں لعنتاں پائیاں نے. اور اللہ دا قرآن اعلان فرما رہا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو. اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صَلْصَالٍ مِنْ حَمَإٍ مَّسْنُونٍ وَالْجَانَّ خَلَقْنَاهُ مِنْ قَبْلُ مِنْ نَارِ السَّمُومِ وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي خَالِقٌ بَشَرًا مِنْ صَلْصَالٍ مِنْ حَمَإٍ مَّسْنُونٍ
فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُّوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ فَسَجَدَ الْمَلَائِكَةُ كُلُّهُمْ أَجْمَعُونَ إِلَّا إِبْلِيسَ أَبَى أَن يَكُونَ مَعَ السَّاجِدِينَ۔ اللہ ذوالجلال والاکرام نے فرشتیاں نو آرڈر فرمایا، اللہ فرماندے نے فرشتیو انی خالقم بشر من صلصال من حمأ مسنون، میں مٹی تو کھڑک دی مٹی تو ایک انسان بنان لگا وا۔ اللہ ذوالجلال فرماندے نے فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُّوحِي، جدوں میں اینو بنا دیواں، جدوں میں ایدے اندر روح ڈال دیواں، اللہ سونیا پھر اساں کی کرنا؟ فرمایا فَقَعُوا لَهُ سَاجِدِينَ، پھر تساں سارے نے اینو سجدہ کرنا ہے۔ اللہ سی تے آرڈر تے پابند ہاں، اسی تے تیرے حکم دے بدے ہاں۔ اللہ فرماندے نے فَسَجَدَ الْمَلَائِکَةُ كُلُّهُمْ أَجْمَعُونَ، جدو جناب آدم علیہ السلام نو تیار فرمایا، اللہ نے انہاں دے اندر روح پھونک دیتی ہے۔ اللہ دے حکم تے آرڈر نال سارے فرشتے جناب آدم نو سجدہ تعظیمی کر دینے بے الا ابلیس ابا ان یکون مع الساجدین، انہیں صاف صاف انکار کر دیتا ہے، صاف صاف ہی انہیں جواب دے دیتا ہے۔ اللہ فرماندے نے یا ابلیس مالک اللہ تکون مع الساجدین، اور تینوں کی ہویا اینا سارے نے سجدہ کیتا تے تو کیوں نہیں سجدہ کردا؟ اے پتہ کی آندا آندا علما کل اسجد لبشر خلقتہ من صلصال من حمأ مسنون، اینو سجدہ کرا جنوں تو مٹی تو پیدا فرمایا۔ میں ہن اے دے سامنے سجدے پہ جاواں، اے تے عقل ہی نہیں مندی۔ اور قرآن دے دوسرے مقام تے رب العالمین نے فرمایا شیطان پتہ کی آندا آندا انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین، اللہ مینوں اگ تو بنائے، اینو مٹی تو بنائے، میں اے دے نالو آلہ، میں اے دے نالو اچا، میں اے دے نالو عرفا۔ اویا میں جدو بندے دے وچ آ جاتے بڑے بڑیاں دا بیڑا غرق کر کے رکھ دیندی ہے، میں جتھے آ جائے بڑے بڑیاں دا ستیہ ناس کر کے رکھ دیندی ہے۔ اے کہن لگا لے میں اگ تو بنیا وا تے میں اینو مٹی دے بنے نو سجدہ کراں، اے نہیں ہو سکدا۔ اللہ فرماندے نے قال فخرج منہا فإنک رجیم، جا میرے دربار چوں نکل جا، جا دفع ہو جا۔ وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَى يَوْمِ الدِّينِ، ہن قیامت تک تیرے تے میریاں لعنتاں ہی پیندیاں رہن گیاں۔ سب تو پہلا اے بد نصیب ابلیس شیطان جدے تے اللہ ذوالجلال نے لعنتاں فرمائیاں نے، فرمایا قیامت تک تیرے تے ہن میریاں لعنتاں ہی پیندیاں رہن گیاں۔ میرے بھائی ایک گل غور نہ سنن والی ہے تے اپنے اپنے گریبان دے اندر جھانکن والی ہے۔ انہیں ایک سجدے تو انکار کیتا تے اللہ ذوالجلال دیاں اج تک اے دے تے لعنتاں وسن ڈیاں نے۔ تے ذرا اپنے گریبان تے سی وی جھانکیے نا، انہیں ساری زندگی چ ایک سجدے دا انکار کیتا، اور ذلیل ہویا، اور رسوا ہویا، او اللہ دیاں لعنتاں دا مستحق ٹھہریا۔ اور اسی ایک ایک دن وچ
کنے سجدیاں دا انکار کرنے مؤذن اذان کہہ رہا حیا علی الصلاۃ حیا علی الفلاح دیاں صداواں بلند کردا تو اپنے یاراں بیلیاں چ بیٹھا تے مگن اپنی دکان تے بیٹھا تے اوتھے مصروف ہے اپنے سجنا ساتھیاں چ بیٹھا تے نماز دی پرواہ نہیں انہیں ساری زندگی چ ایک سجدہ نہیں کیتا اللہ ذوالجلال نے ذلیل کر کے نکال دیتا تو ایک ایک دن دے اندر اور پانچ دیا پانچ نمازاں ہی نہ پڑھے ایک دن وچ درجنوں سجدیاں دا انکار کرے تے پھر دس خان رب دے دربار چ میرا تیرا کی حشر ہوئے گا اللہ سانو پکے سچے نمازی بنا دے او انسان بھی کیسا عجیب انسان ہے نہ سجدہ کرن تے آئے عرش والے رب نو ہی سجدہ نہ کرے فجر پڑی گئی ہے تے بد نصیب ستا زور پڑی گئی ہے اپنے کاروبار چ مصروف ہے اثر پڑی گئی ہے تے دکان چ مصروف ہے مغرب پڑی گئی ہے تے گھر وچ بیٹھا رہ گیا عشاء پڑی گئی ہے تے بستر بچھا کے ستا ہویا ہائے اللہ میری توبہ نہ کرن تے آئے تے رب نو سجدہ نہ کرے تے جے کرن تے آ جائے تے قبراں تے سجدے کری جاندا بد نصیبی دی انتہا ہے نہ کرے تے رب نو سجدہ نہ کرے تے جے کرن تے آ جائے تے پتھراں نو سجدے کری جائے کرن تے آ جائے تے قبراں تے سجدے کری جائے کرن تے آ جائے تے مزاراں تے سجدے کری جائے کرن تے آ جائے تے درباراں تے سر چکائی جائے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا میں اپنی گناہگار اکھاں ایسے افراد دیکھے نے کہ جیڑے قبر دے اوتے اپنا سر رکھ کے قبر والے کولوں منتاں مراداں منگ دے نے اللہ ذوالجلال دی قسم ہے اور جدوں تیرا سر عرش والے دا در چھڈ کے کسے ہور در تے چکے تے رب نو اے گل وارا کھاندی رب نو اے گل وارا اور میں تے اکثر کہا کرنا وا اللہ ذوالجلال والی کرام نے بندیا تیرے تے کنے کنے احسانات فرمائے نے جانور کنا قیمتی ہوئے مجھ کنی قیمتی کیوں نہ ہوئے گائے کتنی زیادہ مہنگی کیوں نہ ہوئے بکری بھیڑ کنی زیادہ مہنگی تے قیمتی کیوں نہ ہوئے اے دے سامنے جدوں چارہ پایا جاندا اے اپنا سر کھرلی چ چکا کے اپنا چارہ کھاندے نے مجھ اپنا سر اپنی خوراک دے سامنے چکا کے منہ نال کھانا کھاندی ہے پاویں کڈی قیمتی ہوئے تے انسان پاویں گئے گزرے تو گئے گزریا ہوئے اینو دو ڈنگ دی روٹی بھی کتوں میسر نہ ہوئے اے دے کر کھانوں کھانا بھی میسر نہ ہوئے اور منگ تنگ کے ہی پاویں کتوں کھائے عرشاں تو آواز ہوندی ہے بندیا میں تینوں دو ہاتھ ایسے عطا کر دیتے نے کہ اپنے کھانے نالوں برکی توڑ کے منہ وچ پا لیا کر تیرا سر کھانے دے سامنے چکے تے میں رب نو وارا نہیں کھاندا اور جس رب نو تیرا سر کھانے دے سامنے چکنا گوارا نے اور قبر دے سامنے بھی تیرا سر چکے تے رب نو گوارا رب نے تے تینوں بندیا شان ہی بڑا عطا فرمایا تو اپنے آپ نو قبراں والے جوگا بنا کے رکھ چھڈیا اپنے آپ نو مزاراں والے جوگا بنا کے رکھ چھڈیا اس واسطے کبھی کلا بیٹھ کے اینا کو مواز نہ کر لیا کر اللہ ذوالجلال دا قرآن آندا وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ سپارہ 14 اللہ ذوالجلال دا قرآن گھر بیٹھ کے کتے ترجمے نہ پڑھیا کرو تے کلے بیٹھ کے مواز نہ کریا کرو کہ کتے میں تے تو اسی بھی اس لعنت دے اندر شریک نہ ہو جائیے اللہ فرماتے نے وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَى يَوْمِ الدِّينِ پہلا او بدبخت انسان جدے تے اللہ ذوالجلال والاکرام دیا لعنتاں ہوئیاں نے اج تک لعنتاں ہو رہیاں نے قیامت دیا دیواراں تک اس بدبخت رب دیا لعنتاں ہوندیاں رہن گیاں لعنت کے رب دی رحمت تو دور ہو چکا اور جہنم دے قریب ہو چکا میرے بھائیو میرے برادر آئیے ذرا غور فرمانا اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہویا اور قرآن نے دسیا کیڑے کیڑے بندے نے جدے تے اللہ دیاں لعنتاں برسدیاں نے. قرآن دا ایک اور مقام سماعت فرمانا او سپارہ 14واں سی اور سپارہ 5واں سن لو. اللہ ذوالجلال فرماندے نے وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ خَالِدِينَ فِيهَا وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِ وَلَعَنَهُ وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِيمًا. دوسرا او بندہ ایک تے او شیطان ہے نا جدے تے لعنت ہو رہی ہے. ہن ایک بندہ ہوے جدے تے اللہ دیاں لعنتاں برسدیاں نے کیڑا وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا جیڑا کسے مومن بندے نو جان بوجھ کے قتل کر دیندا ہے کسے جان نو نہ حق قتل کر دیندا. اسلام نے حداں مقرر فرما دتیاں نے. مومن بندے دا قتل تین حالتاں دے اندر جائز ہے. نمبر 1 اگر ایمان لے آن دے بعد پھر مرتد ہو جائے پھر دوبارہ کفر قبول کر لوے پھر ایدا قتل کرنا جائز ہے. نمبر 2 کسے نو ناجائز قتل کر دیندا ہے اور دے قتل دے بدلے چینو قتل کیتا جائے گا. اور نمبر 3 اگر شادی شدہ زنا کردا بدکاری کردا اور دے بدلے اندر اے دے تے شرعی حد مقرر کر کے اینو سنسار کیتا جائے گا. تین حالتاں دے اندر اے دا قتل جائز ہے. لیکن اگلی بات بھی نوٹ کر لو اے قتل کوئی بندہ عوام چو اپنی مرضی نال موت دی کسے نو سزا دے سکدا. اگر اپنی مرضی نہ سزا دیو گے معاشرے دے اندر فتنہ فساد پپا ہو جائے گا. اپنی مرضی نال کوئی بندہ کسے نو سزا نہیں دے سکدا. مرتد ہو گیا وقت دی حکومت دا حق بندا اس مرتد نو قتل کر دیتا جائے. اگر انہیں زنا کر لیا شادی شدہ ہو کے وقت دی حکومت دا حق اینو سنسار کر دے اور اگر انہیں کسے بندے دا قتل کیتا ہے حکومت دا حق عدالت دا حق او دے بدلے دے اندر اینو قتل کیتا جائے. اگر عدالت قتل دا بدلہ قتل نہیں لیندی تے تد بھی اپنے طور تے کسے نو قتل کرن دی اسلام نے اجازت دیتی. اسلام اجازت نہیں دیندا. ہاں عدالت دا دروازہ کھٹکھٹاؤ قسمت چنگی ہوئے نصیب چنگے ہو عدالت دا دروازہ کھٹکھٹاؤ. اور عدلیہ دے اندر بہن والے جج جڑے نے انہاں دے دل دے اندر خوف خدا ہوئے عدلیہ دے ججاں نو پتہ ہوئے اساں اللہ دے دربار چ پیش ہونا اور زندگی دا حساب و کتاب دینا. او فیصلہ کرن انصاف تے مبنی عدالت دے تھرو او دے کولو بدلہ لیا جائے. اپنی مرضی نہ قتل نہیں کر سکتے. ایک دفعہ نا آمینہ دے لال علیہ السلام دے کچھ صحابہ جا رہے ہیں سفر دے اندر ایک بندہ کو کافر ملے آئے انہیں اگے اگے دوڑ لا دیتی ہے تے نال اچھی اچھی کلمہ پڑھن لگ پیا. اے صحابی نے سمجھیا بھئی اے تے اپنی جان بچان واسطے کلمہ پڑھن دیا موت تو ڈرتے ہیں کلمہ پڑھدا پیا. انہیں جلدی نال اگے بڑھ کے تلوار دا وار کیتا اے دی گردن اڑا دیتی. اے آمینہ دے لال علیہ السلام دی خدمت دے اندر بات آئے اللہ دے نبی جی انجائیں دا قصہ پیش آیا ہے انہیں کلمہ پڑھیا اس دے باوجود دی گردن اڑا دیتی گئی. میرے آقا نے اپنے صحابی نو طلب فرمایا آپ فرما دینے ہو تو ایک کلمہ پڑھنے والے بندے نو قتل کر دیتا. آقا یہ تے کافر سی اسی آیا تے موت تو ڈر دیا اگے لگ کے نس پیا تے نال کلمہ پڑھ لگ پیا. یہ تے اپنے آپ نو بچان واسطے کلمہ پڑھ رہا سی. آمینہ دے لال علیہ السلام فرما دینے اور تو کیڑا او دا دل چیر کے ویکھیا اتوں پڑھدا سی کہ وچوں پیا پڑھدا سی. اسلام نے کسے نو اختیار نہیں دیتا اگرچہ اللہ ذوالجلال والی کرام نے مومن نو بڑا مقام بڑی عزت عطا فرمائے اور خود میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی انج کعبۃ اللہ
اللہ نو مخاطب کر کے فرماندے نے اے کعبۃ اللہ تیری شان بڑی ہے، تیرا مقام بڑا ہے، تیرا مرتبہ بڑا ہے، تیری عزت احترام بڑا ہے، تیری حرمت بڑی زیادہ ہے، پر کعبۃ اللہ ایک مومن دی حرمت تیرے نالوں بھی زیادہ ہے، مومن دی حرمت تیرے نالوں بھی زیادہ. دعا کریا کر اللہ سانو سارے انو صحیح معنی اچ مومن بنا چھڑے. آمین تے کہہ دیو اللہ سانو سارے انو صحیح معنی اچ مومن بنا چھڑے. اللہ ذوالجلال والاکرام فرما رہے نے سونے اعلان فرما دیو وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ جیڑا بندہ کسے مومن نو جان بوجھ کے قتل کردا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ او بندہ جہنمی ہے خالدن فیہا ہمیشہ ہمیشہ جہنم دے وچ رہے گا. وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِ اس بندے تے اللہ دا غصہ تے اللہ دا غضب ہوئے گا. وَلَعَنَهُ تے اس قاتل تے اللہ دیا لعنتاں برس دیا رہن گیا. وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِیمًا. پتہ لگا جیڑا بندہ کسے مومن نو جان بوجھ کے قتل کر دیندا او بندہ بھی لعنتی ہے، او دے تے اللہ دیاں لعنتاں برسدیاں رہندیاں نے. اور آئیے ذرا غور فرمانا کیڑے کیڑے بد نصیب نے جنہاں تے اللہ دیاں لعنتاں پیندیاں نے. آمنہ دے لال علیہ السلام تشریف لے آئے نے، صحابہ دا جمگٹ آئے، میرے پاک پیغمبر علیہ السلام منبر تے جلوہ فروز آپ نے پہلی سیڑھی تے قدم رکھیا ذرا آمین فرمایا. آقا نے پھر دوسری سیڑھی تے قدم رکھیا پھر آمین فرمایا. نبی نے تیسری سیڑھی تے پیر رکھیا پھر آمین فرمایا. آپ خطبے تو فارغ ہوئے، صحابہ عرض کر دینے اللہ دے نبی جی آج کوئی نوی چیز پیدا ہو گئی ہے، اگے تے کدی ایسا نہیں ہویا. آج تسا ممبر تے چڑھ دے 3 دفعہ بار بار آمین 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 دے الفاظ استعمال فرمائے نے. آمنہ دے لال علیہ السلام فرما دے نے صحابیوں میں جدو ممبر واسطے آ رہا سا تے میرے کول جبریل آئے، انہاں آ کے عرض کیتی اللہ دے نبی جی جیڑا بندہ اپنی زندگی دے اندر اپنے بڈھے ماں باپ نو پا لیندا تے پھر انہاں دی خدمت نہیں کردا یا دوواں چوں ایک نو پا لیندا، امی ہے تے ابو فوت ہو گئے نے یا ابو ہے نے تے امی فوت ہو گئی ہے یا دوویں ماں تے باپ زندہ نے، پھر انہاں دیاں خدمتاں کر کے اللہ کولو جنت نہیں حاصل کردا، اپنے ماپیاں نو راضی نہیں کردا. سونیا اس بندے تے اللہ دی بھی لعنت تے فرشتیاں دی بھی لعنت. اور نوجوانوں انہاں بڈھیاں ماپیاں نو کتے تنگ نہ کر بیٹھے آ جے، انہاں بڈھیاں ماپیاں نو کتے پریشان نہ کر بیٹھے آ جے، کتے انہاں دے سامنے اچھی آواز نال اوئے نہ کہہ بیٹھے آ جے. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے تے میں آمین آکھیا جبریل واقعہ گل ٹھیک ہے جدے تے عرش والے رب دی لعنت جدے تے رب دے فرشتیاں دی لعنت او دے تے میں محمد دی بھی لعنت صلی اللہ علیہ وسلم. میں دوسری سیڑھی تے قدم رکھیا پھر جبریل عرض کر دے اللہ دے نبی جی جیڑا بندہ اپنی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ پالے تے پھر اے بد نصیب سو کے گزار دیندا رمضان دے مہینے دے اندر اللہ دیاں رحمتاں برس دیاں نے، رب دیاں رحمتاں دا نزول ہوندا، رب دیاں رحمتاں دے میہ وسدے ہوندے نے تے اللہ ذوالجلال بڑے بڑے پاپیاں تے گناہگاراں دے گناہاں تے معافی دے قلم پہ پھیر دے ہوندے نے. اے بد نصیب جیڑا اے آرام نہ میٹھی نیند ستا رمضان آیا تے گزر گیا، اس ظالم نے اپنے رب کولوں اپنے گناہاں دی معافی کوئی نہیں منگی. سونیا اے دے تے اللہ دی لعنت او دے فرشتیاں دی بھی لعنت تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ہاں ہاں آمین پھر او دے تے میں محمد دی بھی لعنت. اور نمبر 3 آپ فرماندے نے میں منبر دی تیسری سیڑھی تے قدم رکھ
آخیا پھر جبریل عرض کردے نے اللہ دے نبی جی جیڑا بندہ تہاڈا نام پاک سن کے اللہ دے نبی جی تواڈے تے درود نہیں پڑھدا او دے تے بھی اللہ دی بولو او دے تے بھی اللہ دی او دے تے بھی اللہ دی لعنت تے فرشتیاں دی بھی لعنت لوگو مسلک اہل حدیث ہے دعوت اہل حدیث ہے پیغام اہل حدیث ہے اے غلط بات جڑے آندے نے کہ بھابی تے درود دے ہی منکر نے اہل حدیث دے درود دے منکر نے مینوں کعبہ دے رب دی قسم ہے مسلک اہل حدیث ہے کہ جڑا آمینہ دے لار تے درود دا منکر ہے پکا بے ایمان بولو پکا بے ایمان ہے وہ لعنتی ہے بندہ جڑا میرے مصطفیٰ دا نام پاک سن کے درود پاک نہ پڑھے صلی اللہ علیہ وسلم اور یہ واسطے مولانا بڑی پیاری ترجمانی کی تھی فرماندے نے او جو نام نبی دا سن کر او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے ملک نورانی حق انہاں دے اے دعا فرمان دے اور درود نہ پڑھنے والے رب بخیلا تو کیوں کر جنت جاویں نام نبی دا سن کر مومن اللہ سانو صحیح مومن بنا دے نبی پاک تے درود پڑھن والا بنا دے نام نبی دا سن کر مومن جو درود پہنچان دے ملک نورانی حق انہاں دے اے دعا فرمان دے اور درود پڑھنے والے اللہ بخشے جنت تینو اللہ بخشے جنت تینو نا رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی پتہ لگا جڑا اپنی زندگی چ ماپیاں نو پالا انہاں دی خدمت نہ کرے او بھی لعنتی ہے جڑا میرے پاک پیغمبر دے فرمان دے مطابق رمضان دا مہینہ پال تے پھر اللہ کولو اپنے گناہاں دی معافی نہ منگے او بھی بندہ لعنتی ہے جڑا میرے پاک پیغمبر علیہ السلام دا نام پاک سن کے درود پاک نہ پڑھے او بھی بندہ لعنتی ہے اور آئیے ذرا نوٹ فرمانا کون کون بد نصیب بندے جنہاں تے اللہ دی لعنتاں دا نزول ہوندا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سود کھان والا بندہ اور سود دا اندازہ کرو گناہ شاید اسی یہ گناہ دا تصور نہیں کر سکتے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا سود لیندا نال جیڑا سود دیندا دو بندے تے جیڑا پھر درمیان چ اے معاہدہ لکھدا تین ہو گیا لین والا دین والا لکھن والا تے گواہ بنن والا اے سارے ہی لعنتی نے سود لین والا جے خدا نخواستہ میرے تو آڈے میرے سمیت کسے چ کمی ہے اج دے بعد رب نے وعدہ کر کے اٹھو کہ ربا اسی سود دی لعنت تو بچن دی کوشش کرا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سود لین والا سود دین والا اے لکھن والا اے وچ گواہی دین والا اے سارے لعنتی نے اور تھوڑا جا ایک قدم چلیے نا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ سود دا ایک درم کھا لیندا کنے ایک کروڑ ارباں دی گل نہیں
آقا فرماندے نے جیڑا بندہ سود دا ایک درم لے کے کھا لیندا اللہ دے نبی جی اے دا گناہ کنا اے او برائیاں نے جڑیاں میرے تیرے معاشرے دے اندر سرایت کر چکیاں نے اور میرے تیرے معاشرے دا حصہ بن چکیاں نے انہاں برائیاں نو جڑ تو اکھاڑن دی ضرورت ہے اللہ کرے کہ سانو ایسا چاہے کہ جیڑا انہاں برائیاں تو خود بھی صاف ہوئے اور اپنی عوام نو بھی اے تو صاف کرن دی کوشش کرے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جن نے سود دا ایک درم کھا لیا انج سمجھو کہ 36 وارا زنا کرن نالوں بھی زیادہ گناہ ایک درم کھانا سود دا تے 36 دفعہ زنا کرنا ایک برابر ہے بلکہ سود دا درم کھانا اے دے نالوں بھی زیادہ بڑا گناہ ہے اللہ اپنی رحمت دے نہ سانو انہاں لعنتی لوگاں کولو بچا کے رکھے انہاں دے کولو محفوظ فرما لا اور اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا اللہ فرما دے نے اے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام جی اعلان فرماؤ نا کیڑے کیڑے بد نصیب لوگ نے جنہاں تے اللہ دیاں لعنتاں دا نزول ہوندا پیا فرمایا والذین یرمون ازواجہم ولم یکن لہم شہداء الا انفسہم فشہادت احدہم 4 شہادات باللہ انہ لمن الصادقین والخامسۃ ان لعنت اللہ علیہ ان کان من الکاذبین ویدرأ عنہا العذاب ان تشہد 4 شہادات باللہ انہ لمن الکاذبین خدا دی قسم برائیاں معاشرے دیاں ایک ایک کر کے میرے پاک پیغمبر علیہ السلام نے جڑ تو اکھاڑن دی کوشش فرمائے بلکہ جڑ تو اکھاڑ دیتیاں 2 میاں بیوی یہ رشتہ ایسا نازک رشتہ دنیا دے اندر خامد اور بیوی دا رشتہ مضبوط ترین رشتہ بھی ہے اور نازک ترین رشتہ بھی ہے 2-4 الفاظ استعمال کرن دے بعد 40 سالاں دا ساتھ منٹاں چ ٹوٹ جاندا اینا نازک رشتہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے قرآن نازل ہویا ایک صحابی نے ہلال بن امیہ رضی اللہ تعالی عنہ انہاں دا نام ہے اور اس آیت دے نازل ہون دے حوالے نال 2 واقعات احادیث دے اندر موجود نے اور انہاں چوں ایک واقعہ ہلال بن امیہ دا آمینہ دے لال علیہ السلام دے کول آئے آ کے عرض کردے نے اللہ دے نبی جی پہلا قرآن دا ایک پیغام اے وے کہ کوئی بندہ کسے تے الزام تراشی نہ کرے اگر کوئی بندہ کسی عورت تے زنا دی تہمت لگاندا ہے او دے واسطے 4 گواہ ہونے ضروری نے کنے گواہ 4 گواہ ہونے ضروری نے صحابہ پریشان ہوئے عرض کرتے ہیں حضور کوئی بندہ برائی دے اندر مبتلا ہوئے اور لوگ او دے واسطے تلاش کرتے پھرن گواہ تے خامد اپنی بیوی واسطے گواہ لبدا پھرے اور اے واقعہ پیش آیا کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول اللہ دے پاک پیغمبر دا صحابی ہلال بن امیہ آئے آ کے عرض کردے نے سونیا میں دیکھے آئے کہ میری بیوی فلاں مرد دے نال برائی دے اندر مبتلا ہے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نے عدالت دے اندر طلب فرما لیا بیوی اپنی جگہ مضبوط تے قائم ہے آندی ہے میں قسم دین واسطے تیار ہاں میرا خامد جھوٹ بولدا پیا اسلام نے مرد نو بھی کچھ حق دیتے ہیں اور عورتوں نو بھی اسلام نے حقوق دیتے ہیں مرد نو حق اے وے کہ نو طلاق دے سکتا اور عورت نو حق بھی ہے وے اے ضروری نہیں کہ مرد طلاق نہ دے وے عورت تے ظلم بھی کرتا رہے جبر بھی کرتا رہے تشدد بھی کرتا رہے ماردا کٹدا بھی رہے تے اے بیچاری ساری زندگی انجی گزار دے وے اور اے ظالمی نو طلاق بھی نہ دے وے اسلام نے عورت نو بھی حق عطا کیتے نے اگر کوئی عورت شرعی حوالے نال یہ اگلی گل بھی نوٹ کرنے والی ہے
اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑی عورت جان بوجھ کے بغیر کسی شرعی عذر دے اپنے خامد کولو خلے دا مطالبہ کر دیے، طلاق دا مطالبہ کر دیے، یا عدالت دے تھرو جا کے اپنے خامد دے خلاف خلے دا دعویٰ دائر کر دیے، آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اللہ نے او دیتے جنت دی خوشبو بھی حرام کر دیتی ہے۔ جیڑی عورت بغیر کسی شرعی عذر دے اپنے خامد دے خلاف خلے دا دعویٰ کر دیے اور جنت دی خوشبو بھی نہیں پا سکے گی۔ ہاں اگر شرعی طور تے انو اپنے خامد کولو شکایت تے پھر اسلام نے اجازت دیتی ہے عدالت دے ذریعے عدالت دے کولو خلا لے سکتی ہے اور عدالت اس عورت نو اس ظالم خامد دے کولو نجات دلوا سکتی ہے۔ اے بے خلا ایک لیان دا معنی اے بے کہ خامد نے بیوی تے زنا دی تہمت لگا دیتی ہے یا بیوی نے اپنے خامد تے زنا دی تہمت لگا دیتی ہے، ہن دوویں اپنی جگہ قائم نے۔ خامد آندا انہیں برائی کیتی ہے، انہیں زنا کیتا ہے، میں قسم چکن لئی تیار ہاں۔ بیوی آندی ہے میں قسم چکن لئی تیار ہاں، میں برائی نہیں کیتی۔ اللہ دے پاک پیغمبر صلوات و سلام نے دوواں نو عدالت دے اندر طلب فرما لیا۔ آپ فرما دے نے ہن قسمہ اٹھاؤ۔ قسم کی اٹھانی ہے؟ اللہ دی قسم ہے میں سچا وا، میرا دعویٰ سچا ہے، انہیں واقعی برائی کیتی ہے۔ ایک دفعہ قسم اٹھائے، پھر دوجی وارا قسم اٹھائے، پھر تیجی وارا قسم اٹھائے، 4 قسمہ اٹھائے اور ایک ہوے کہ میں اللہ دی قسم ہے اپنے دعوے وچ سچا وا، نال جدو 5ویں قسم اٹھائے نا اے گل آکھے اگر میں جھوٹا ہوواں تے میرے تے اللہ دی لعنت ہووے، میں اگر جھوٹا ہوواں تے میرے تے اللہ دی لعنت ہووے۔ ایک کام خامد نے کر دیتا، ہن بیوی نو چاہیدا او بھی عدالت دے اندر کھڑی ہووے اور اے کوئی الفاظ دہرائے اگر اے اپنے دعوے وچ سچا ہے اور میں بھی اپنے دعوے وچ سچی ہاں، اللہ دی قسم میں اپنے دعوے وچ سچی ہاں، 4 قسمہ اٹھائے اور 4 قسمہ اٹھان دے بعد اے اگلی 5ویں قسم وچ ایک ہوے اگر میں جھوٹی ہوواں تے میرے تے اللہ دی لعنت ہووے۔ خامد نے بھی قسمہ اٹھا لیاں نے، بیوی نے بھی قسمہ اٹھا لیاں نے، ہن اے دوویں جڑے نے عدالت انہاں نو علیحدہ علیحدہ کر دے وے، نکاح انہاں دا ختم کر دے وے۔ اے عورت اس مرد تے حرام ہو چکی ہے، مرد اس عورت تے حرام ہو چکا ہے۔ ہن انہاں چوں سچا کون ہے جھوٹا کون ہے؟ اے تے قیامت نو رب دے دربار وچ ہی نکھیڑے ہون گے۔ اس واسطے اللہ ذوالجلال والاکرام نے قرآن نازل فرمایا اور اپنے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو طریقہ سمجھایا، لیان دا طریقہ سمجھایا۔ اور آئیے ذرا تھوڑا جا آگے چلیے، کون ایسے بندے نے جنہاں تے اللہ دیاں لعنتاں برسدیاں رہندیاں نے؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا مرد عورتاں دی مشابت کردا، لباس اونا جیسا پہندا، یا جیڑیاں عورتاں مرداں دی مشابت کر دیا نے، لباس مرداں جیسا پہن دیا نے۔ ہن ذرا اپنے معاشرے چ نظر دوڑائیے ہاں کہ ساڈے تے کتے خوبیاں خامیاں ہے نے کہ نہیں؟ بازار دی نظر مارو، نوجوان بچیاں پینٹا شرٹا پا کے پھر دیا، نوجوان لڑکے ویکھو تے جناب کڑیاں والے لباس پا کے پھر دے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑی عورت مرداں دا لباس پہن کے انہاں دی مشابت کر دی ہے، آپ نے فرمایا اے دیتے بھی اللہ دی لعنت ہے، تے جیڑا مرد عورتاں دی مشابت کردا اے دیتے بھی اللہ دی لعنت ہے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اپنے چہرے دی خوبصورتی واسطے بیبیوں
اج ساڈے معاشرے دا حشر ہو چکا. آمینہ دے لال دا فرمان سامنے رکھو اور اپنے گھر بیٹھ کے کلے کتے خدا را سوچیا جے. آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اپنے چہرے دی خوبصورتی واسطے اپنے متھے تے تل لگانا، دونوں اکھاں دے درمیان تلک لگان والی تے اللہ دی لعنت ہے. اپنے چہرے تو بال اکھاڑن والی اج کل ساڈی زبان چ جنوں تھریڈ آندے نے اور باقاعدہ جناب بیوٹی پارلر عورتاں دے نہیں ہن تے مرداں دے بیوٹی پارلر کھلے. شاید بچیاں نو اس انداز نال تیار نہ کیتا جاندا ہوئے جویں مرداں نو جا کے تیار کیتا جاندا، اور پوری طرح وہی انداز وہی طریقہ جس انداز نہ عورتاں اپنے چہرے دے بال صاف کر دیا کرواندیاں نے، نوجوان مرد بھی وہی کردار ادا کر رہے ہیں. اور نوجوانوں اللہ دا واسطہ دے رب دی لعنت کولوں بچ جاؤ. میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا کہ جیڑی عورت اپنے چہرے تو بال اکھاڑ دی، اور جدوں عورت نو بال اکھاڑنا منع تے مرد نو بھی منع ہے کہ نہیں؟ بولو مرد نو بھی منع ہے کہ نہیں؟ اے سویرے سویرے اٹھ کے پٹھا اس طرح پھرائے تے اینو کیویں جائز ہو گیا جے او دے تے اللہ دے نبی نے لعنت فرمائی ہے تے اس مرد تے بھی میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے لعنت فرمائی ہے جیڑا عورتاں دی مشابت اختیار کردا تے جیڑیاں عورتاں مرداں دی مشابت اختیار کردیاں نے انہاں بد نصیباں تے اللہ دیاں لعنتاں. اور تھوڑا جا اگے چلنا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اپنے چہرے نو خوبصورت کرنے واسطے دنداں دے درمیان خلا بنوانا، دند جڑے ہو اینے زیادہ خوبصورت شاید نہیں لگتے، حالانکہ وہ جو رب نے بنایا سونا وہی کچھ لگتا، جو رب نے بنایا سونا وہ کچھ ہی لگتا. اے دنداں دے درمیان خلا پیدا کرنا یہ جی حسن اضافہ ہوندا. اگر اے کروایا جائے تے اس بندے تے بھی اللہ دی لعنت ہے. عام ساڈے معاشرے چ ویکھ لو بازو تے مور بنوایا یا شیر بنوایا، کئی کتے بنائی پھردے نے، کئی باندر بنائی پھردے نے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں تے بھی لعنت فرمائی ہے. اللہ میری توبہ، اللہ میری توبہ. دعا کریا کر اللہ ذوالجلال والاکرام انہاں لعنتی لوگاں کولوں بچا کے رکھے. اللہ میں تیرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت تو صدقے جاواں اور لاکھ وار قربان جاواں. قدم قدم تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے زندگی گزارن دے اصول قواعد و ضوابط بیان فرما دیتے ہیں. تائی اللہ ذوالجلال والاکرام نے فرمایا سونے اعلان کر دیو اولئک الذین لعنہم اللہ ومن یلعن اللہ فلن تجد له نصیرا. جدے تے اللہ لعنت فرما دے پھر او دا دنیا وچ بھی مددگار کوئی نہیں تے کل قیامت نو بھی او دا مددگار کوئی نہیں ہوئے گا. مددگار اگر تلاش کرنا چاہتے ہو اور دنیا دے اندر بھی ذات صرف رب العالمین دی ہے اور کل قیامت دے دن اللہ دے دربار دے اندر بھی کوئی ذات تے کوئی ہستی اگر مدد کرنے والی ہوئے گی تے وہ اللہ ذوالجلال والاکرام دی ہوئے گی. اس واسطے قدم قدم زندگی دا ایسا پھونک پھونک کے قدم رکھو کہ کتے شیطان دا دا نہ لگ جائے اور کتے اللہ اور دے رسول دے احکامات دی مخالفت نہ ہو جائے. اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے. صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.
والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما.